وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقات ون وتمتعہ فیہا طویلا. الہی پورا شوب دار مومنین دی محافظت فرما، جو بیمار ان شفا عطا فرما، جتنے مومنین دست دعا پھیلائے ہوئے الہی تمام دے حوائج شرعیہ پورے فرما. یوسف سیدہ امام زمن حجت القائم دے ظہور تاجیل فرما، آمین. الہی عملاً سیرتاً صورتاً امام زمانہ دی زیارت دے قابل بنا، آمین. مرحومین دے درجات بلند فرما، خصوصاً زوار گلزار حسین گوندل چودھری جہانگیر گوندل مالک، انہاں دے درجات بلند فرما. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرجا آل محمد. بارویں آقا دی آمد و سلامتی دی خاطر بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی نور قلوبنا السلام علی اشرف الانبیاء والمرسلین رسول دی ذات مل کے السلام علی وزیرہ و خلیفتہ و ابن امہ علی ابن ابی طالب امیر مومنین نعرہ حیدری. یا علی مشکل کشا علی، بے نوادہ سہارا یا علی. زینت المسجد والمنبر فاؤت الہدی والبدر وبیر العلم ابوالحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین قدائی توسدیعی آج 15 رجب جد وستی آئی دروازے تے ملائکہ دربان آئے جد اجڑی برکان کوئنا بھلاوی جڑے رو پہ رو بھلاوی جتنے بیٹھن سارے رو منہیں اتنا اللہ عزت دیتی ہیں
جڑے امت دکھ دتے آج ہی کمبر وچ رو کے آدھی نہیں بھولدا تیرا بھج دے بھولے تو لہ بننا بلو بلو بسم اللہ کرا سیدن جدا وستی آئی بابے دنال بولے آولے ماں دے گھندی آئی جدا اجڑی ہاتھ بتھے ہوئے الصلاۃ والسلام مظلوم دل مغموم دل محروم دل میرا زمیاں ممبری بابے دا بھلا ہوئی بہو کھائے بھرا دے ہاتھ کوئی نہیں ایک وین پڑھنم عباس دے جنن دے بعد پڑھن والے دل جو میرے امام اسی رکوع کیتا جڑے المال دے ماتمی بیٹھے پھرا دا سر جھولی اچ پائے عباس ہاتھاں کوئی نہ ڈڈیا لے سر جا کے بھائیوں جھولی چچا کے حسین بادشاہ دے قدماں تے رکھس رخسار رکھ دے میری لاش ناچا میں اکبر نہیں جڑا تھکا نہیں مری امر گل تے عباس لے رو ٹیک کے تلیاں آئی اوکھا اکبر ڈڈیا لو ہاتھ کیڑا جڑا ماتم واسطے نہ اٹھسی عباس دے مجبوری ہے تین گل وچ اکبر بہی پائیاں تیرا ساتا پتار نبھایا میری ہے ہاتھ کوئے نہیں تم تھکا چن بسم اللہ کرا میرے بعد میرے انتہائی واجب الاحترام حافظ صاحب قبلہ موجود ہیں مولانا مقصود صاحب بھی تشریف رکھتے ہیں میں فقط وین ہی کرنا فضائل دا وقت نہیں بابا جی دا حکم آئی اتھو بن کے جا چھ مقام ہیں جتھے ڈیوٹی رہے ہیں رات 12 بجے تک ملتان مننا ہے مجبوری ہے ترے شہید ہیں اکیل جڑے اوکھے لتھے تارے تو چنگا کہیں ستر سننی ہے ترے شہید جڑے اوکھے لتھن اور بھائی جان انہاں نو دفن کرن تے دفن کرن والے تھک پے شاید ہر بندہ ہی ستر تے نہ رو سنگے عبادت سارے بیٹھے کر کے آکھاں گی تیرے غلام علی ترے شہید ہیں دوار جی جڑے اوکھے بابا ہمیشہ جی لتھے شام جی نانو دفن کرن تے دفن کرن والے تھک پین پہلا شہید 9 ذی الحج کو شہید تھی نام امیر مسلم خالد بھائی اے ایڈا اوکھا جھنے اتھائی کوئی مسافر مر ونے
بندے چار پائی بابا جی کے ناصر میت وطن پہنچے سے عزت و احترام نال مٹیاں تے بہن کے رومن والے مومنوں اے پہلا شہید ہے اج ایندا سر زمین تے نہیں آیا اعلان ہوئے نہ رسیاں لے آؤ اسا میت بازار پھراونی تاریخ ہے قبلہ موجود ہیں کوفہ 37 میلاں چ آباد ہی پتہ نہیں کتنی لاش پھرائی نے پیروں چ رسیاں غیرت مندوں لاش بازار پھرائی ڈاز علاج نے مسلمان عید کیتی دھیاں مسلم نیاں ہر منزل تے میں وین پڑھنا جڑا وین کیتا امی اس وین تے پہنچ کے ممبر میں چھوڑے سا جناب امیر مسلم دیاں دھیاں نو محرم تک انتظار چ رہیاں بابا عید آ گئی گزر گئی تو سانجا نہیں ہے چھین من دریا تو خیمے پٹے سات نو پانی بند نوجوان ویر جڑے بیٹھے ہو آٹھ گزر گئی نو ڈا علی اکبر جنے منہ کوفے نر کر کے دین بابا ہوں نہ پیا میں باغ بطول تے لٹ پے گئی کربلا جمیر مسلم دی ایک دھی شہید ہے شام غریباں جڑی سادات کو لٹ پئی دیکھو تہاڈے دل دکھاون واسطے میں ستر نہیں آکھی تہاڈی زندگی گزردی پئی ہے غریب دی غربت تے رون چ اللہ تواری نسلن کہندا محتاج نہ بڑا ہے میری سہنی بارہ محرم نو جنا کوفے آئی نا تے سامنے ڈٹھنے بابے دا سر بابے دا سر دیکھ کے وقت دی حجت پچھنے بابا وط رخ پھیرے نے بیمار کربلا دو امام علی زین العابدین دو پچھنے سجاد اے سامنے کہندا سر ہے تہاڈے بابے دے ڈڈیال لیو دور دور تو اے سانات مومن تڑپ گئیاں پچھن اے سامنے جو بابے دا سر ہے چہرے تے نشان کیڑی شے تے آواز آئی کوفے دے بچے پتھراں دیاں جھولیاں بھر کے اجر رسالت دیندے الحمدللہ ڈھیر سارے مومناں دی ہائے نکل گئی جڑے ہاتھ پتی بیٹھے کھولو میں چان وین کرنے نوں امیر مسلم دیاں دھیاں کربلا چو ایک دھی گئی ہے کوفے بابے دا سر ڈٹھا ول بیبیاں نے دیکھ کے دی ناراض نہ تھی وے میں سمجھائی کربلا لے بے کفن ن دفن تا مسلم ہی کوئی نہیں بابا جی دھی آکھے میں سمجھی کربلا والے بے کفن ن دفن تو میرا بابا ہی کوئی نہیں غیرت مندوں حضرت امیر مسلم دیاں دھیاں پہلا شہید امیر مسلم ان دی لاش پڑھن والے علماء پڑھ دین اوکھی جی ستر ہے لاش قبر چ لہن دین کم از کم دو فرد ہون دین ایک بندہ سامی اچ قبر اچ کھڑ کے میت گند غیرت مندوں اے ایڈا غریب ہے جنو دفن بیبیاں کیتا امیر مسلم دی دفن تے دو بیبیاں ایک میسم تمار دی بیوی دو جی ہانی بن عروہ دی بیوی دفن کر کے آدھیں کیڑا وڈا غریب ہیں تینوں دفن عورتوں پہ کر دیں غیرت مندوں دوجا شہید ہے بطول دا چن اللہ تعالی بزرگاں دے درجات بلند کرے آمین آکھو چا
اللہ میرے بزرگاں دے درجات بلند کرے. او پردیوں نے انسائی جنہیں بطول دے چند دے کش ونجن دے بعد انہ کبھی نے آکھے گھوڑیاں نو نالا لاؤ اساں لاشاں تے گھوڑے بھجا ہونے نو ڈاہا کمینے اگاں ودھے نو گھوڑیاں نو نالا لائیں نالا ہونیاں نو لوہے دیئے انہاں وے کے دا حرامی ہور نکلن. ایک بندے جھنڈی دے ونی اینا کہ گھوڑے بھجاؤ سادات وغیرہ سادات کچھ بندے اگر نکل کے آدن ٹھہرو او سامنے حبیب دی لاش ایڈا اوکھا لفظ ہے نا میں بندہ ویکھن جنی ستر تہائے نہ نکل سی انہا کے خبردار ٹھہر بنیو اجاں گھوڑے نہیں بھجاونے کیوں نہ کہ او سامنے حبیب ستو ہے انہا کے حبیب او تو حسین دے رلے انہا کے ایسا گھوڑے نہ بجن دے سو انہا کے تو سا دشمن دی حمایت کرتے پہ ایک مہینے اگاں وعدہ کیا دن تو سا حبیب نو حسین مانگو غریب سمجھا یا علی یار تسا حبیب نو اچھا نہ بھجن دے سو گھوڑے انہاں آخیا اچھا حبیب دی لاش چالو کچھ لوگ اگاں ودن انہاں آخیا سامنے پئی عابس بن شبیب شاکری اسا نہ بھجن دے سو کنا کھاؤ سامنے زہیر بن قین نہ بھجن دے سو گھوڑے لاشاں چمینیاں آئیاں ہاشمی بچ گئے چونکہ بی بی دا رشتے چاچے دا تقریباً پتر لگدا ہے جرائد ای امان نامہ بھیجائی کوفے چ ہوں امان نامے دی وجہ تو نہ آخیا کہ بڑے گھوڑے بجائے وے ہوں عباس دی لاش تے گھوڑے نہ بھجن دے سو انہاں آخیا جا گھنو عباس دی لاش غیرت مندو انہاں آخیا گھوڑے بھجاؤ ایک بے غیرت اگاں وعد کیا دے نہ بھجاؤ سامنے اکبر ستا ہے جڑے چپ کر کے بیٹھے دے دیو امتحان دے ورنہ آیا پہاڑ دے غیرت مندو انہاں آخیا چالو اکبر دی لاش ہووے شیعہ تے اوندی ہائے نہ نکلے مینو 14 دی زیادی قسم ہے ہن گھوڑے بجائے دو لاشاں بچ گئیاں نہ کوئی روکن والا آئی ایتو گھوڑے ٹرے نیو حسین کروٹ بدلی ہے اصغر نو سینے نال لکڑ آدھے کربلا اے تو غریب اے یا میں نہ کوئی تیرا رہ گئی ہے ماتم کر ماتم کر تو نے مذہب اچھ ماتم جائے دو علمان علمان جنہیں دے مذہب اچھ ماتم جائے دو بھلاوی علی اصغر مسینے تلے لکھائے دو عالم بیٹھے غیرت منداؤں کیا غربت بس گھوڑے بھجائے تیرا محرم آئی بنی اساں دے لوگ پریشان میں شہادت المالدی نہیں پڑھنا پریشان بنی اساں دے لوگ ایک کون ہے اتھا کون ہے سر جنال کوئی نہیں پریشان ہیں یا کڑیاں دا چھلکار آیا دے نہ پریشان ہو میں آگیا شاہ جی تسا سارے نال ہے زیارت غیرت مند ہو جڑا امام حسین دی لاش میرے امام بابے دا جنازہ پڑھائے ماتمی بیٹھے ہو جڑے ماتمی ہو نا ہاتھ کھڑا کرو جڑے ماتمی سارے میں تمام ماتمیاں تو اجازت مانگ کے سترا دا بابا جی جڑے ویلے امام بابے کو دفنائے کیویں دفنائے سادے ونجو چٹائی لائے آؤ میں بابے نو قبر چ لہاؤ
تیرے مذہب وچ ماتم جائے جدا بابے نو لہائے بنی اسد لوگ ادر مولا علی اصغر کتھے فرمائے بابے دے سینے تے دیکھو تڑپ گئے ن آدن مولا کوئی نہیں نظر آئے سیدہ دے غور نال دیکھو آدن مولا نظر آ گیا سیدہ دے کیویں آدن مولا کوئی گوئی دا ٹکڑا پیا سیدہ دے آپ دسو جڑا ایک دل چترائے وار کٹھا ہے بھلا ہوئی سیر پرسن عباس مولا دی غربت تے رون والے مومنو آخری وین اے ہائی بتول دا چن تریجا شہید عباس جا کریم تیرے ڈر تو پڑ دن قبلہ موجود جا کریم تیرے ڈر تو پڑ دین مجھ تا مومن چاچا ناراض تھی ون او ادین المال دی لاش اے نسواں کھا جو میں کنا چھویں مجبوری ہے جتو ہاتھ لینا حصے جدا تھی اور میں دارین قربان کراں ہلو بھی بس ختم آخری وین دعا منگو یا جھولیاں پھیلاؤ یا ہاتھ پھیلاؤ مالک ان لوگوں کو اتنا دے دیاں بھین رلا کہ کربلا ونے نتھاں بھین دے پھر رہیے پھر آمرین دری غیرت مندوں مولا پاک دی غربت کیا دساں جدا میں پہلے سال کربلا گیاں ختم پیا کردا کربلا امام حسین بادشاہ دی زری دے بعد جناب عباس دی زری تے آ کھڑا منہ میں روندے پین سارے نال جتنے آزاد آ رہے نوئی رو پے میں کھڑا ایم زری نپ کے ایک مومن آکھیا او تنو دروازہ وی کھائیں جتھا ماں بہندی ہے میں آیا میں کے دروازے دنا ہے انہاں آکھے دروازے امال بنین میں آکھے ماں مدینے را دیا انہاں آکھے نہیں 56 سال دی بچھڑی تھا بہندی ہے اگے پانیوں دا رو کیا کیا باس میں کتنے پترا دی ماں مکائی کھڑا قبر حل وین دی آئی میں آکھا یار کوشش کرو انہا کے اصلی قبر دیکھن واسطے ساری خواہش میں کہ جتنے پیسے ہوئے میں دینا پتا کرو عباس مولا دی ذری قبر ویکھنا چاہنے ہیں انہاں آکھا نہیں ونن دین دے دروازہ بندے پتھراں دی ضمانت نہیں میں کہ کیوں انہاں آکھا مومن برداشت نہیں کر سکتے میں آکھا وجہ انہاں آکھا مومن دیواراں نال ٹکرا مرے دے اکو سوال کر دل کاد سارے پھراواں تو وڈا ایس قبری نے جیویں 7 سال دے بچے دی جتنا لبیا ہے قبر چلا آدھے ناراض لو میری ماں دی بلی پیسی ماشاءاللہ مومنین حضرات تشریف رکھیں عالم با عمل حافظ تصدق حسین ممبر پہ تشریف رکھتے ہیں میں جی لازمی کر سائلہ میں بہت مشکور ہوں ان کا کہ انہوں نے اپنے قیمتی